روکھی روٹی نہیں کھانی اما جی زردے بھی آئے نے پلاؤں بھی آئے نے اما جی نالے کمرہ صاف کرو میرے سونے چاندی دے لدے ہوئے اونٹ بھی آئے نے ماں نے متھا چمے آؤ نالے کمرہ صاف کر دیا نالے سونے چاندی دے ڈھیر لگا دیا نالے کہاں لگی وے پترا ایڈی چھتی کیڑا کاروبار کر کے آیا ہے اینی دولت کیویں کما کے لے آیا ہے اماں دے قدم پھڑ کے کہنے لگی اماں جیڑا قرآن پڑھا تم منع کر دی رہی ہیں اور دی ایک آیت پڑھی ہے اللہ اینا دیتا ہے پورا قرآن پڑھا رب کنا کیوں دے وے حضرت امام احمد بن حنبل دی بارگاہ چ ایک بابا آیا تے انہیں عرض کی تھی حضور میں جدو جوان سان تے میرے جتنا امیر کوئی نہیں سی اللہ نے بڑی دولت عطا کی تھی میرے گھر بچی پیدا ہوئی تھی میں منت مان لئی سخنا سکھ لئی نظر مان لئی کہ اللہ میں نو بیٹی عطا کی تھی یہ تو جدو یہ شادی کرانگا انہوں جہیز کائنات دی ہر چیز عطا کرانگا بابے نے عرض کی تھی حضور ادو میرے ورگا امیر کوئی نہیں سی آج بیٹی دی شادی دا ویلا آگئے تھے آج میرے ورگا غریب کوئی نہیں تو بیٹی نو جہیز چکی دے وہاں منت کی میں پوری کران امام احمد بن حنبل نے فرمایا جا بابا اپنی بیٹی نو جہیز رب دا قرآن دے دے سمجھی ساری کائنات دے دیتی ہے کیونکہ کلن فی کتاب مبین سارا کچھ اس قرآن چھے توجہ میرے والے ہے بھائی میں ایک گھنٹے دا مہمانہ توڑے کھولتے میں ایسے گھنٹے دے اندر اندر کوشش کرنی ہے میں توڑی زینہ تک اپنی بات نو پہنچا سکاں بڑی توجہ چاہی دی بنو توڑی ایڈا بچن چون کرو حضرت امام غزالی رحمت اللہ علیہ کو لکھ بندہ آیا تھے انہیں عرض کی تھی کہ قرآن ستاریاں دی سیدھی چال دا ذکر ہے مگر الٹی چال دا ذکر نہیں تو اسی کہندے قرآن چا سارا کچھ ہے آپ نے فرمایا کہ قرآن دے وچ ستاریاں دی سیدھی چال دا ذکر کیڑی آیت چھے وہ کہنے لگا اس آیت جو کلن فی فلکی یسبحون امام غزالی نے فرمایا کلن فی فلک نو ادھروں پڑھئے پھر بھی کلن فی فلک بندے ادھروں پڑھئے تے پھر بھی کلن فی فلک بندے فرمایا بے قرآن دا اعجاز ایکو آیت چا ستاریاں دی سیدھی چال دا بھی ذکر ہے تے اسے آیت چا ستاریاں دی الٹی چال دا بھی ذکر ہے کلن فی کتاب مبین سارا کچھ قرآن ہے حضرت مولا کائنات صدر بزم ولایت اسد اللہ الغالب غالب علی غالب حضرت سیدنا مولا علی بن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ کو لکھ بندہ آیا جو انہیں آکھیا علی یہودی سی نا وہ کہنے لگا علی میری داڑی ورلی ورلی یہ تے تیری داڑی بڑی گھنی ہے تے جیڑی میری ورلی ورلی داڑی تے تیری گھنی داڑی ہے کیا ایدہ ذکر بھی قرآن چ ہے فرمایا ہے انہیں آکھیا قرآن چ میری تے تیری داڑی دا ذکر کتھے وے مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ نے مسکرا کے ارشاد فرمایا رب قرآن فرماندہ کہ زمین چنگی ہوئے تے فضل چنگی ہوندی ہے زمین ماڑی ہوئے فضل ماڑی ہوندی ہے فرمایا تیری گانی داڑی نہیں برلی ہے میری گھنی ہے تیری زمین پیڑی ہے میری زمین چنگی ہے کلن فی کتاب مبین سارا کچھ قرآن ہے یہ دیتے بحث کریے تو ایک علیحدہ عنوانے پر میں تو انہوں قرآن کا صاحب قرآن دی عظمت سنانی ہے میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماتے نے زیران زبران شدہ مدہ سب شان تیری وچ آئیاں اگلے جملے تے مصرے چ فرماتے نے آمہ لوکاں خبر نہ کائی خاصاں رمضان پائیاں ادھی تشریح جی کر لینے قرآن جدو شروع ہویا نا کہ اللہ نے فرمایا الف لام میم حروف مقطعات نے جبریل امین جدو لے کے آئے نا تے آدھ کی تھی یا رسول اللہ اللہ فرماندہ کاف حضور نے فرمایا علم تو میں جان گیا میں سمجھ گیا عرض کی تھی یا رسول اللہ اللہ فرماندہ ہے ہاں فرمایا علم تو میں جان گیا میرے رب نے جو اکھیا میں جان گیا عرض کی تھی اللہ فرماندہ ہے یا فرمایا علم تو میں جان گیا عرض کی تھی اللہ فرماندہ ہے عین فرمایا علم تو میں جان گیا میرے رب نے کی اکھے عرض کی تھی اللہ فرماندہ صاد فرمایا علم تو میں جان گیا میرے رب نے کی اکھے
ہاتھ جوڑ کے عرض کی تھی میں 1,24,000 نبیوں کو وحی لے کے آیا آسمانی کتاباں دا عالم تے حافظاں تے الفاظ دی منو سمجھ نہیں آئی تے توانوں کے میں آئی. حضرت امام فخر الدین رازی رحمت اللہ علیہ فرماتے ہیں سر بین اللہ و رسولی، فرمایا اے رب تے رسول دے راز دیا گلہ نے یا خدا جان دے یا مصطفیٰ جان دے. توجہ میرے بار رکھیا جے، میں انہوں آسان کر کے عرض کروں کہ میں تے عبداللہ رضوی صاحب یا میں علامہ آسی صاحب یا کوئی حضرت صاحب اسی اللہ کرے بلکہ سارے اللہ کرے اسی مدینے ٹور جائیے، مدینے کٹھے جا کے وقت گزاریے، نبی پاک دی بارگاہ اقدس سے کٹھے حاضری پیش کریے، مواجہ شریف تو نکلیے تے جا کے جنت البقیع وچ اہل بقیع تے حضور سید کائنات دی بارگاہ سلام عرض کریے. اتھو نالی میدان احد وچ جائیے، حضرت سید الشہداء حضرت امیر حمزہ پاک دی بارگاہ حاضری اہل احد دی بارگاہ حاضری پیش کر کے اسی مسجد قبلتین اور ساری 7 مساجد مسجد فتح ہر مسجد دے اندر میدان بدر احد حنین دے اندر ساری حاضریاں پیش کر کے تو پاکستان آ جائیے تو 2-4 بندیاں چھ بیٹھ کے سی گلاں کر دے ہوئیے تے میرا دل کرے کہ ایک گل کسی ہور نو پتہ نہ لگے تے میں عبداللہ رضوی صاحب نو آکھا عبداللہ صاحب او گئے سا نا اتھے او اے سمجھ گئے کیونکہ میرے نال سن نا میں جدو او آکھا تے سمجھ گئے کیڑی گل تے کتھوں دی گل ہوئی پر تیسرے بندے نو سمجھ نہیں ہے کیوں کیونکہ او اتھے موجود نہیں سی میں جڑا او دا اشارہ کیتا نا او اے سمجھ گئے اے جڑا رب قرآن چا الف لام میم ہا میم قاف صاد طہ یاسین الف لام میم صاد الف لام میم اے جڑا رب بار بار حروف مقطعات فرما رہے نا اے رب دے تے یار دے راز دیاں تے اشارے دیاں گلاں نے. رب جدو کہتا نا ہاں تے کملی والے فرماتے ہیں علم تو میں سمجھ گیا، اللہ کہتا ہے صاد حضور فرماتے ہیں علم تو میں سمجھ گیا. میں نو سچی دسیو شیخو پورا والے ہو او جیڑا رب یار نال بولی لوکاں ورگی نہیں بولدا انہیں یار کوئی لوکاں ورگا ہی بنایا ہوئے گا. انہیں تے ماہی نال گلاں کر لی بولی وکھری رکھی ہے تے یار نال بولی ایسی بولتا کسی نو سمجھ نہیں آؤں تے جنہیں بولی یار نہیں وکھری رکھی ہے نا یار کدو لوکا ورگا بنایا ہوئے اور آسان کر رہا اتنا بڑا سینکڑوں لوگ بیٹھے ہو توجہ کر کے دیکھ لو ایک دی شکل دوسرے نال نہیں ملدی دوسرے دی تیسرے دی چوتھے نال چوتھے دی پنجوے نال نہیں ملدی. حالانکہ جتھے میرا نک ہے سارے دے نک دا مقام بھی ہوئے جتھے میری اکھیاں نے سارے دی اکھیاں بھی اسے جگہ نے جتھے میرے رخسار نے سارے دے اتھے نے تھوڑی تے پیشانی اس سارے اعضاء مولا علی فرماتے نے ہر انسان دا چہرہ او دے جسم دے مطابق او دے ہاتھ دے مطابق ایک گرہ ہوندہ ہے ایک گرہ. میرا ہاتھ میری گرہ دے مطابق ہے، میرا چہرہ میری گرہ دے مطابق تو ہاڑا چہرہ تو ہاڑے گرہ دے مطابق ہے. جگہ بھی اتنی ہے عذاب بھی کوئی نہیں جگہ چینج بھی نہیں کرتا عذاب بھی ایک کوئی جگہ سارے دے لگاندہ ہے. ارباں شکلاں تے تصویراں بنا دیتیاں ارباں موجود نے خرباں اجے آنے نے انہیں یار کوئی لوکاں ورگا ہی بنایا ہوئے گا انہیں یار کدو لوکاں ورگا بنایا ہوئے گا او دے بناواں تو صدقے او دے بن کے آواں تو صدقے جاواں. میں نے جب پڑھیا کرنا وا حسینہ جمیلہ تامو موڑ دیتا حسینہ جمیلہ تامو موڑ دیتا والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى هو الذي يسفركم في الأرحام كيف يشاء خلق السماوات والأرض بالحق وصوركم فأحسن صوركم وإليه المصير. لقد خلقنا الإنسان في أحسن تقويم فتبارك الله أحسن
ترجمہ ای بن دے حسینہ جمیلہ دمو موڑ دیتا حسینہ جمیلہ دمو موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا قلم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ توجہ ہے، الف لام میم حروف مقطعات میں اہل علم حضرات تشریف فرمانے جاؤ تسی کسی بھی زبان دا ترجمہ قرآن دا اٹھا کے بھی لو، الف لام میم دی جگہ ترجمے چ بھی الف لام میم ہی لکھے ہوئے گا۔ کوئی ترجمہ اہل علم اہل لغت نے کوئی ترجمہ نہیں کیتا، نہ کسے دی جائے کر سکے، پر اہل علم نے نہیں کیتا، پر اہل عشق نے کیتا ہے۔ خاصاں رمضان پائیں اہل عشق نے کیتا ہے، وہ پتہ کیویں صوفیاء فرماتے ہیں جدو کملی والے اپنی زلفاں نو ترشواندے سن نا تے اے کناں دے درمیان چ ایتھے حضور جدو کٹ لگواندے سن نا اس طرح کر کے تے کنڈل مک جانے، سارے کنڈل کٹے جانے تے زلفاں ہو جانیاں سیدھیاں تے او بن جانی جی میں الف تے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو جدو تھوڑے دن کٹنگ کرایاں ہو جاندے سن نا زلفاں مبارک ترشوایاں تے حضور دی زلفاں مبارک ود کے جدو کرنا دی لو تک آندیاں سن نا تے وچ چھوٹے چھوٹے کنڈل پہنے شروع ہو جانے تے او بن جانے لام تے جدو زلفاں ود کے شانیاں مبارکہ تے آندیاں سن نا تے وچ گول کنڈل پہ جانے تے او بن جانی میم۔ کیڑا قرآن پڑھ کے محمدی توہین کرنا ہے، تیرا تے قرآن محمد دیاں زلفاں تو شروع ہوندہ ہے۔ کیڑا قرآن پڑھ کے یار دیاں میرے آقا دیاں توہین کرنا ہے، تیرا تے قرآن شروع محمد دیاں زلفاں تو ہو رہے ہیں۔ یار کیا قرآن رب اپنے محبوب تے نازل کر کے تو اس قرآن رب نے اپنے یار دی توہین بیان کرنی سے، رب نے تے سارا قرآن محمد دا دیوان لکھیا ہے، کون ہے دے والی دی شانہ لکھیاں؟ اجازت ہوئے تے اعلیٰ حضرت دی زبان کے حروف مقطعات دا ترجمہ کرا۔ اچھا جی شعر لو جی شعر کر دینے آ تسی سبحان اللہ کھو گے۔ میں نو الحمدللہ 26 سال ہو گئے نے خطابت کر دیا، انہا 26 سالہ دے اندر کریم دے جوڑے اندر صدقہ میں دنیا دی ایک نکر تو دوسری نکر تک پھر چکے ہیں۔ میں کدے اپنی زندگی دے اندر علماء نو تقریر نہیں سنائی کیونکہ انہاں نو اگے ہی ہوندیاں نے۔ میں تقریر تو انہوں سنانی ہے تے میں داد بھی تو اڈے کو لینی ہے۔ میں نو انہی سبحان اللہ دیو میرا سیال کوڑ تک گزارا ہو جاوے۔ الفاظ مشکل ہیں مگر میں آسان کر کے اعلیٰ حضرت دی زبان چا عرض کرنا ہے۔ اعلیٰ حضرت فاضل بریلی جدوں قرآن دے حروف مقطعات دا ترجمہ کیتا، اعلیٰ حضرت فاضل بریلی فرماتے نے کاف کیسوں یا
नारे तकबीर, नारे रिसालत, नारे तहकीक, नारे हैदरी। जे तवज्जो करो तो मैं समझा देवां मैं की पढ़िया। मैं अर्ज कीता है कि अहले इलम दे वास्ते दी गल नहीं, ये अहले इश्क दी गल है। खासा रमज़ां पाइयां हुण आला हज़रत ने वेखो हरूफ मुक़त्ता दा तर्जमा की कीता। तवज्जो भाई तवज्जो मेरे वल वेखो। आला हज़रत फरमांदे ने काफ गैसू, ए काफ हा या ऐन साद। इहदा तर्जमा आला हज़रत किवें करदे ने, फरमांदे ने काफ गैसू। ए जिहड़ी हजूर दी जुल्फ सी ना, ए जिहड़ी काफ है ना, काफ किताब वाली, एक काफ कलम वाली नुक्तियां वाली, वो नहीं फरमाते ने काफ किताब वाली जिहड़ी है ना, ये इस तरह। अब मेरे वाल वेखो किताब काफ। आला हज़रत फरमाते ने काफ गैसू। आ जिहड़ा जुल्फ दा कुंडल है ना, फरमाते ने इंजे जिवें काफ काफ गैसू। हा दहन, छोटी हा है ना, छोटी हा गोल हा, छोटी हेज नु कहते, छोटी हे गोल। अब मेरे वाल वेखो, आला हज़रत फरमाते ने हा दहन। आज जेड़ा कमली वाले दा दहन मुबारक है ना, आज जिन्हों तुसी मुंह कहते हो दहन। ओए बेटा चुप करके बैठ, बस करो बस करो। हा दहन, अब्दुल्ला साहब बैठो। आला हज़रत फरमाते ने काफ गैसू, हा दहन, या अबरू। ए छोटी या है ना, जिन्हें छोटी ये कहते हो। आला हज़रत फरमाते ने आ जेड़ा मेरे यार दी अख दा अबरू है ना, और तेरी नस्ल में है बच्चा बच्चा नूर का, तू है नूर तेरा सब कराना नूर का, तू है मैं आला हज़रत दे मियां मोहम्मद बख्श दे एक शेर दी अजे सिर्फ तशरीह की थी। फरमाते ने ज़ेरा ज़बरा शद्दा मद्दा सब शान तेरी विच आइयां, अम्मा लोकां खबर न काई खासा रमज़ां पाइयां। आने वो खास जिन्ना रमज़ पा लई, आने वो अहले इश्क जिन्ना रमज़ां पा लईयां। गिरामी कदर हज़रात, अल्लाह ने कुरान अपने महबूब दे सीना अक़दस ते नाज़िल कीता। तुसा देखिया होगा एक बाजार चो तोता मिलता है सबज रंग का, जिन्हों पंजाबी च ना साडे राह तोता कहंदे ने, राह तोता बुजुर्ग समझते ने ओ इंसाना वांगू गल्लां करदा है। उन्होंने कलमा शरीफ सिखा दी, वो कलमा शरीफ पढ़दा है। उन्होंने अस्सलामु अलैकुम सिखा दी है, वो तोता हर एक नाल अस्सलामु अलैकुम कहंदा है। यानी लोग नूं वेखण आउंदे ने कि फलाने घर राह तोता है, वो गल्लां करदा इंसाना वर्गियां, लोगों नूं बड़ा प्यारा लगदा है। इहदा मतलब है जिहड़ा साडे वर्गियां गल्लां करे सानू सोहना लगदा है, जिहड़ा कुरान पढ़ के मुहम्मद वर्गियां गल्लां करे रब नूं बड़ा ही सोहना लगदा है। वो बड़ा ही सोहना लगदा रब नूं, जिहड़ा कमली वाले वर्गियां गल्लां करे, अरबी बोले ते हुजूर अलैहिस्सलातु वस्सलाम दा कुरान पढ़े। अल्लाह दे नबी हजरत ईसा अलैहिस्सलाम एक कब्र कोल गुजरे ते देखिया कब्र दे अंदर एक मुर्दे नूं अजाब हो रहा। थोड़ी देर के बाद जदों पलट के वापस आए ना, ते ओ जन्नत दी सैर पे करे। अर्ज की या अल्लाह इन्हें कोई नेकी भी नहीं की, ए मुर्दा है, हुण ए नेकी कर नहीं सकता। अर्ज की या अल्लाह पर ये जन्नत च किवें पहुंच गए? अल्लाह फरमा जदों ए दुनिया तो आया सी ना, ते इहदी बीवी दी शिख में एक बच्चा सी।
ارشاد فرمایا کہ یہ تے اپنے گناہاں دی وجہ تو دوزخ وچ ٹر گیا، پر اج بچہ بولن دے قابل ہویا تے ماں مدرسے لے گئی۔ قاری صاحب نے پڑھایا بسم اللہ الرحمن الرحیم، بچے نے بسم اللہ شریف پڑھی۔ اللہ فرماندہ عیسیٰ جدی اولاد زمین دے اتے میری یاد کرے، زمین دے تھلے انہوں عذاب دین دیا، منو رب نو بھی حیا ہوندی۔ بچے نے پڑھی کسی نے بسم اللہ الرحمن الرحیم۔ ہو سکتا ہے کسی نے خیال آوے قرآن تے بعد چاہے تے عیسیٰ دے دور سے بسم اللہ کتھوں آگئی، تو قرآن دے وچ اللہ فرما رہا انہو من سلیمان و انہو بسم اللہ الرحمن الرحیم۔ حضرت سلیمان علیہ السلام اس تو بھی پہلے ہوئے نے، تو انہاں جدو بلقیس نو خط لکھیا تے وہ بسم اللہ الرحمن الرحیم لکھیا سی۔ تو یہ دا مطلب ہے سلیمان علیہ السلام دے دور اگر بسم اللہ ہے سی تے پھر عیسیٰ دے دور وچ بھی ہے سی۔ چلو آؤ آگے، اے بچے نے قرآن مجید حفظ کیتا تے اپنے والدین دی بخشش دا سامان بنا دیتا۔ بغداد دے اندر ایک بچہ یتیم ہو گیا۔ امام ابن کثیر نے البدایہ والنہایہ چ لکھیا اللہ نہ کرے بچہ یتیم ہو جائے نا تے ماں دا پہلا ارادہ یہ ہوندا کہ میں اپنے بچے نو جلدی جلدی کام سکھاواں تاکہ یہ جلدی جلدی کام سیکھ کے پیسے کما کے لے آوے۔ بچہ یتیم ہویا تے ماں انگلی نہ لگا کے نا تے دھوبی دی دکان تے لے گئی تے آکھیا میرے بچے نو دھوبی دا کام سکھاؤ۔ دھوبی نے آکھیا کہ بی بی کل بچے نو تیار کر کے بھیج دیویں، میں تیرے بچے نو کاریگر بنا دے گا۔ اگلے دن ماں نے بچے نو غسل کرا کے کم تے بھیجیا، کنگھی کر کے تیار کر کے بھیجیا۔ بچہ جدو دھوبی دی دکان وال ٹریا جاوے تے رستے چ ایک مدرسہ آیا۔ مدرسہ کدا امام الائمہ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا۔ جی میں تو آٹی گلی دے وچ مدرسہ ہے نا ماشاءاللہ تے لوگ گزر دینے تے ویکھ دینے بچے قرآن مجید پڑھ دینے، انجیو بچہ بھی گزریا، انہیں ویکھیا اندر کوئی بچہ ناظرہ قرآن پہ پڑھ دے، کوئی حفظ بھی کر دے، کوئی تفسیر پڑھ رہے، کوئی حدیث پڑھ رہے، کوئی صرف پڑھ رہے، کوئی نحو پڑھ رہے، کوئی فقہ پڑھ رہے۔ وہ بچے نے جو دیکھیا مختلف کلاساں تے میرے ہم عمر قرآن پہ پڑھ دینے، میں دھوبی دی دکان تے جا رہا ہوں۔ بچے دا دل نہ منیا، او جتھے بچے قرآن پہ پڑھ دے سن نا بچہ اتھے جا کے بہ گیا۔ سارا دن قرآن مجید پڑھتا رہا تے شام میرے گھر آ گیا۔ اگلے دن ماں نے پھر بھیجا، بچہ پھر مدرسے۔ تیسرے دن ماں نے پھر بھیجا، بچہ پھر مدرسے۔ دھوبی نے ماں نو پیغام بھیجیا کہ آج 3 دن گزرے تیرا بچہ مدرسے نہیں آ رہا، دکان تے نہیں آ رہا۔ ماں ڈھونڈن ٹر پئی کہ کدھر آوارہ تے نہیں ہو گیا۔ بغداد دی گلیاں چ پھر دیا جدو مدرسے دے کولو گزری تے ویکھیا تے اندر بچہ قرآن پہ پڑھے۔ ماں نے زور نہ تھپڑ مارے، تھپڑ مار کے کہنے لگی مولوی بنن لگے، آپ بھی بھوکا مرے گا تے منو بھی مارے گا، اٹھ دھوبی دا کام سے کچھ کما کے لیا تے منو بھی کھلا۔ ماں مار کے بچے نو لے گئے، دھوبی دی دکان تے چھوڑ کے آئی، شام ہوئی تے بچہ گھر آیا۔ اگلے دن ماں نے بھیجا تے بچہ پھر مدرسے۔ دھوبی نے پھر پیغام بھیجا، بچہ نہیں آیا۔ ماں ڈھونڈ دی مدرسے آئی تے ویکھیا بچہ پھر پہ پڑے۔ ماں نے پھر تھپڑ ماریا، کہنے لگی مولوی بنن لگا، بھوکا مرنا ہی، یتیم ہو گیا۔ ساڈے لوگوں دے ذہن چ اج بھی خیال ہے یہودی نے ڈالے کہ مولوی غریب ہونا چاہیے، مولوی نو امیر نہ ہون دیو۔ کیوں؟ اگر مولوی امیر ہو گیا تے ہر بندے دا دل کرے گا میرا پتر بھی مولوی بنے۔ مولوی نو اتنا غریب رکھو تاکہ امیر طبقہ مولوی نو حقیر نگاہ نہ دیکھے۔ پر میں ممبر رسول تے بیٹھا، میرا بچپن تو لے کے میں مولویاں دا پتراں، پوترا بھی مولویاں دا، خاندانی خطیب تے مولویاں۔ میرا ارادہ اور میرا بچپن تو اے اصول ہے کہ چودھری دی کوٹھی وے کہ مولوی دا دل نہ کرے کدے میں بھی چودھری ہوگا، مولوی دی کوٹھی وے کہ چودھری دا دل کرے کدے میں بھی مولوی ہوگا۔ اپنے علماء نو اتنا نوازو، یہ فقہا فرماتے نے تسی انہاں دیاں دنیا دیاں ضروریات پوریاں کر دے رہو، وہ تہاڈیاں دین دیاں ضروریات پوریاں کر دے رہن۔ انہاں دی توجہ نہ ہوئے کہ اسی کوئی سائیڈ بزنس کریے، اسی کو کاروبار کریے، ساڈا کم چلے۔ دنیا داراں دے واسطے بہتر ہے کہ جس طرح پچھلیاں حکومتاں دے اندر ہمیشہ علماء دے وظائف مقرر کیتے جاندے سن تاکہ وہ صرف اور صرف دین دا ہی کام کرن۔ بہرحال میں اس پیڑے نہیں پڑھنا، آؤ میں مختصر کراں۔
ماں بچے نو گھر لے کے چلی تے حضرت امام ابو حنیفہ دی نگاہ پہ گئی تے مائی نو فرما دے نے مائی اج تے تو بچہ لے چلی ہے، پر گل یاد رکھی کدے ویلا آوے گا کہ تیرا پتر بادشاہ دے تخت تے بیٹھ کے تے پستے دا ملک شیک پیوے گا۔ مائی دی گل سمجھ چنائی تے مائی کہنے لگی جا مر تے پڑھ قرآن تے بن مولوی۔ ماں چھوڑ کے چلی گئی ناراض ہو کے، بچے نے قرآن مجید پڑھنا شروع کیتا، ناظرہ پڑھیا، حفظ کیتا، درس نظامی پڑھنا شروع کیتا، بچے نے سارا درس نظامی جدو مکمل کیتا۔ جویں اج بچوں دی دستار بندی ہوئی نا، جدو اس بچے دی دستار بندی دا وقت آیا تے ماں ملن بھی نہ آئی۔ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ نے جدو اس بچے دے سر تے دستار بندی نا، اے جڑی دستار تسی عام جیا کپڑا پہ سمجھ دیو نا، ایک کوئی عام کپڑا نہیں۔ میرے شیخ کامل تاجدار چورہ شریف نے میرے سر تے جدو تاجدار چورہ شریف نے اپنی خلافت دی پگڑی بندی نا، چورہ شریف سالانہ عرص مبارک سے تے میرے سر دے اتے پگڑی بندیا، آپ میرے کانے جو فرمان لگے، میں نے فرما دینے تم پگ دا خیال رکھی تے اسی تیرا خیال رکھاں گے، تو یہ دی لاج رکھی اسی تیری لاج رکھاں گے۔ پگ کوئی عام پگ نہیں ہوندی۔ یقین کرے آج میں پڑھیا کہ کئی محدثین نے صرف اپنے استادوں دی پگڑی نو دھو کے پانی پی لیا، اللہ نے محدث بنا دیتا، صرف پگڑی نو دھو کے پانی پی لیا۔ حضرت امام ابو حنیفہ نے اس بچے دے سر تے دستار بندی کی تھی۔ بچہ کون ہے جڑا اپنے وقت دا امام الائمہ حضرت امام ابو یوسف رحمت اللہ علیہ، امام ابو حنیفہ دے دو شاگرد بڑے نامور، حضرت امام ابو یوسف اور حضرت امام محمد بن حسن شیبانی رحمت اللہ علیہ۔ ایک بچہ جڑا سی امام ابو یوسف سن، جدو دستار بندی ہوئی تے گھر وال ٹورے نا تے ماں بھی ملن آئی، گھر دے قریب پہنچے تے گلی بچائے تے یہودی مکان پیا بناوے تے مکان دی دیوار گلی چ پیا بناوے۔ آپ نے فرمایا تینوں حیا نہیں ہوندی؟ گلی دی جگہ مکان سے شامل کر رہے ہیں، گھر بڑا کر رہے ہیں تے گلی چھوٹی کر رہے ہیں۔ وہ یہودی بڑا مینا مار کے غصے نہ کہنے لگا گزر جا تیرے گزرن جو کی بڑی جگہ ہے، جدو تیرے سونے تے چاندی دے اونٹ آئے نا کہ انہاں کولو نہ گزریا گیا تے میں اپنی دیوار ہٹا لواں گا۔ انہیں مینا ماریا، گھر آئے تے ماں نو آکھیا اماں جی آج میں دستار بندی کرا کے میں عالم دین بن گیا۔ ماں نے توجہ ہی نہ کی تھی، آکھیا امی جی بھوک لگی کو روٹی دیو۔ ماں نے سکھی روٹی دے دو ٹکر دیتے، عرض کی تھی اماں جی روٹی تازی نہیں ہے۔ ماں نو پہلے ہی بڑا غصہ سی، ماں بڑے غصے نہ بول کے کہنے لگی ادوں آکھیا سی کم سکھ لے، ادوں آکھیا سی آج مولوی بن کے آگیا تو ان کما کے لے آویں گا تو پھر تینوں زردے پلا دے ماں گی، میں غریب نہیں کھولتے آئے سکی روٹی دے ٹکر نے۔ ماں نے بھی میرا ماریا تے آپ روندے باہر نکل گئے۔ بغداد دی گلیاں چ پہ پھر دینے تے بغداد دی گلیاں چ کو بندہ نظری نہ آوے، ایک فوجی چوکے چ کھڑا نظری آیا، انہوں پوچھ دینے ایک کرفیو لگ گیا ہے، لوگ شہر دے کٹھے گئے، انہیں آکھیا تینوں نہیں پتا؟ آکھیا نہیں۔ آکھیا سارا بغداد بادشاہ دے محل گیا ہے، ہارون رشید بادشاہ نے اپنی بیگم نو زبیدہ نو طلاق دے دیتی ہے، لوگ مسئلہ حل پہ کر دینے۔ امام ابو یوسف بھی بادشاہ دے محلے چ چلے گئے، جتھے علماء بیٹھے سننا جا کے آپ بھی اتھے بیٹھ گئے، کھڑے ہو گئے، فرمان لگے مسئلہ دسو میں حل کروں گا۔ وہ جڑے بزرگ علماء سنوں نے آکھیا منڈیا بہ جا، تو کل دا بچہ ایتھے بزرگ علماء بیٹھے نے مسئلہ حل نہیں ہو رہا، بہ جا۔ آپ نے فرمایا نہ علم کسے دے باپ دی میراث نہیں، رب نہ دے تے بڑیاں نو نہ دے تے رب دے تے بچیاں نو دے دے۔ فرمایا مسئلہ ہی حل کرنا میں کر دے گا۔ بادشاہ نے توجہ کی تھی، ہارون رشید نے آکھیا بیٹا قریب آنا۔ آپ قریب گئے تو کہنے لگا میری شرط ہے کہ مسئلہ قرآن جو حل کرنا ہے۔ فرمایا میں قرآن جو حل کراں گا، مسئلہ سناؤ۔ بادشاہ نے آکھیا کہ میں تے میری بیوی کٹھے بیٹھے سا، میں اپنے ناز نال بیوی نو آکھیا کہ تو کڈی خوشبخت عورت ہے کہ تیری ایک جنتی مرد نہ شادی ہوئی۔ بیوی پھر بیوی ہوندی ہے، ہوا چ بھی اڑے نہ بندہ تے کہندی ہے ڈینگا ڈینگا ہی اڑدا ہے۔ دو بندے انسان دی عظمت نو جلدی نہیں مندے، ایک بیوی تے ایک بچپن دا یار لنگوٹیا۔ بیوی کہندی ہے ڈینگا اڑدا ہے تے بچپن دا لنگوٹیا یار انسان دی عظمت ویکھ کے پتہ کی کہندا ہے، کہندا مینوں پتہ ہے تیرا، کیونکہ انہوں واقعی پتا ہوتا ہے۔
انہوں واقعی پتا ہوندہ وہ انسان دی خوبیاں نالو دے عیب بھی جاندہ ہے. یہ مطلب بیوی تے بچپن دا لگوٹی یا یار انسان دی عظمت نو جلدی تسلیم نہیں کر دے. پرواہ مدینے دے امائیہ میں تیرے کردار تو صدقے جاواں. کملی والے نبوت دا اعلان کیتا تے مرداں چا سب تو پہلے محمد دے بچپن دے یار ابو بکر نے کلمہ پڑھیا سی تے عورتاں چا سب تو پہلے بیوی خدیجۃ الکبریٰ نے کلمہ پڑھیا سی. بھئی یار تے بیوی تے من لئی نہیں ایتھے منے ہی سب تو پہلے بیوی نے تے بچپن دے یار نے. بادشاہ ہارون رشید نے آکھیا کہ تیری جنتی مرد نہ شادی ہوئی. بیوی اگو بول کے کہنے لگی منوں پتہ ہے تو جڈا جنتی ہے, منوں پتہ ہے تو جڈا جنتی ہے. بادشاہ نو غصہ آیا تو انہیں آکھیا پھر تینوں طلاق ہے جے میں دو دکھیاں تے تینوں طلاق ہے تو کوئی جنتی کر لے. وہ طلاق دیتی جدو غصہ ٹھنڈا ہویا تے یاد آیا اوہو میں تے غلطی کر بیٹھا اپنی بیوی نو طلاق دیتا. علماء نو کٹھا کر لیا آکھیا کو مسئلہ حل کرو طلاق بچ جائے بڑی محبوب بیوی ہے. کسی کو مسئلہ حل نہیں ہو رہا کیونکہ شرط ہے مسئلہ قرآن چو حل کرنا ہے. امام ابو یوسف فرما لگے بادشاہ تو جملہ کی بولیا سی. آکھیا میں آکھیا سی کہ جے میں دو دخیاں تے تینوں طلاق ہے. ان ثابت اے کرنا ہے کہ بادشاہ جنتی ہے کیونکہ جے دو دخیاں تے پھر طلاق ہے. مشروط طلاق ہے شرط رکھی کہ جے دو دخیاں تے پھر طلاق ہے تے جے بادشاہ جنتی ہے تے پھر طلاق نہیں. بادشاہ نے جنتی ثابت کرنا تے کرنا قرآن چوئے. امام ابو یوسف نے فرمایا میں کروں گا. آپ نے فرمایا بادشاہ تیرے کو روز لوگ اپنے مسئلے حل کراون آندے نے تے مقدمے آندے نے تیرے کول ایک غریب تے ایک امیر آ جائے تے سفارشاں امیر دیاں آون پر تو رب کولو ڈر کے غریب دے حق 'چ فیصلہ کیتا ہے کدی کہ لگے تے میں روز کرنا امیراں دیاں سفارشاں ہوندیاں پر میں سفارش نہیں مندا میں غریب دے حق 'چ فیصلہ رب کولو ڈر کے کر دینا. آپ نے فرمایا پھر تو جنتی ہے. علماء نے آگے بھائی انجنی قرآن جو ثابت کر کے بادشاہ جنتی ہے. آپ نے قرآن دی ایک آیت پڑھی میں بھی پڑھا جا کو سبحان اللہ. آپ نے فرمایا اللہ کریم فرماتا ہے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ. اللہ فرماتا بندیا نماز پڑھ کے جنت دے مانگا روزہ رکھ جنت دے مانگا زکاة ادا کر جنت دے مانگا حج کریں گا جنت دے مانگا. فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ. اللہ فرماتا ہر نیکی کرے کہ جنت دے مانگا میرے کلو ڈر جا تو جنت دے مانگا. فرماتا میرے کلو ڈر جا میں تینوں تو جنت دے مانگا. فرمایا بادشاہ تو آپ آکھے میں ڈر گیا وہ بھی میں کرنا چاہتا آپ تو آکھے میں ڈر گیا جڑا ڈر جے ہوتے جنتی ہے. لو جی بادشاہ نے آکے ڈھول بجا دیو ڈھول بج گئے تبلے بچ گئے. بادشاہ نے آکے پورے بغداد دی دعوت کرو زردے دیگاں پلاؤ پکن لگ پہ پورے بغداد دی دعوت. علماء نو بڑا نواز کے بادشاہ نے بھیجیا تے امام ابو یوسف دا ہاتھ پکڑ کے تے محل وچ لے گیا جا کے تخت تے بٹھایا آکے تے ایک شربت پیش کیتا. آپ نے ایک ہی گھٹ پیتا نا غریب گھر دے بچے سن کدے پیتا نہیں سی. بادشاہاں دا مشروب آیا پیتا تے بڑا حیران ہو کے کہنے بادشاہ اس شربت تے بڑا لذیذ ہے ایک ہی ہے. بادشاہ نے آکھیا پستے دا ملک شیک ہے سانو بادشاہاں نو بھی کد کد نصیب ہوندا ہے. چیخ مار کے رو پہ بادشاہ کہہ روئے کیوں آکھیا بادشاہ پستے دا ملک شیک تو اج پلایا ہے. امام ابو حنیفہ نے بچپن جی میری ماں نو آکھیا سی. فرمایا میں اس مرد کلندر تے مرد درویش دی نگاہ دا کمال ویکھ کے رو پیا. بادشاہ نے بڑی خدمت تواضع کی تھی جدو امام ابو یوسف ٹرن لگے نا سنو بادشاہ نے سونے تے چاندی دے اونٹ لدے ہوئے نال بھیجے زردے تے پلاؤ دیاں دیگاں نال بھیجیاں پورا گاؤں تے پورا شہر جلوس نال چھوڑن آیا. آپ بغداد دی گلیاں چ جا رہے تے پیچھے پیچھے سونے چاندی دے اونٹ آ رہے دیگاں پلاؤ تے زردے دیاں آ رہیاں لوگ نعرے لگاندے آ رہے کیونکہ اس دور علماء دی بڑی شان ہوندی سی. جدو گلی چاہے تے یہودی ہے جے دیوار پہ بناوے او دی دیوار نو ٹھوکر مار کے فرماندے نے چوکھے دیوار او ویکھ میرے سونے چاندی دے اونٹ آئے نہیں او ویکھ میرے سونے چاندی دے اونٹ آئے. انہیں دیوار ہٹائی تے گھر آئے نا گھر آ کے اپنی امی نو کہنے لگے امی جی کمرے دی صفائی کرو. انہوں
کھانی اما جی زردے بھی آئے نے پلاؤں بھی آئے نے اما جی نالے کمرہ صاف کرو میرے سونے چاندی دے لدے ہوئے اونٹ بھی آئے نے ماں نے متھا چمے آؤ نالے کمرہ صاف کر دی آئے نالے سونے چاندی دے ڈھیر لگا دی آئے نالے کہن لگی وے پترا ایڈی چھتی کیڑا کاروبار کر کے آیا ہے اینی دولت کی میں کما کے لے آیا ہے اماں دے قدم پھڑ کے کہن لگی اماں جیڑا قرآن پڑھا تم منع کر دی رہی ہیں اور دی ایک آیت پڑھی ہے اللہ اینا دیتا ہے پورا قرآن پڑھا رب کنا کیوں دے وے اماں جاتے میں ایک آیت پڑھی ہے ایدہ مطلب ہے قرآن تے صاحب قرآن کدے اینا قرآن پڑھن والے نو رسوا نہیں ہون دے دے میرے نبی لاجاں رکھ دینے اینا دیاں لاجاں پھر میرے نبی رکھ دینے جڑے کملی والے دے دین دے خدمت مدار ہو گئے گرامی قدر حضرات اس میں موضوع تبالت دیوات الحمدللہ اس ظلف محبوب دی طرح لمبا ہو جانا ہے پر ہونا حضرت نے آکھیا کہ حضور دی امی دی کوئی شان سنا دے ہو وہ بھی میں قرآن تو سنانی ہے تو اسی سبحان اللہ کیوں نہیں بول دے آج بھائی میں نے پتہ مست ہو گئے ہو اور شیخ شاد سادی فرماتے نے اونٹ مستیا ہوئے تے ایک من دی بجائے 2 من پار چک جاندہ ہے عشق رسول دی مستی چی بولی جو سبحان اللہ لو بھائی پڑھئے قرآن حضور دی امی دی شان ہے ہو رچا بولو سبحان اللہ اللہ نے رشاہ فرمایا الذین یتبعون الرسول النبی الأمی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل پروردگار نے رشاہ فرمایا لفظ امی حضرت مفتی احمد یار خنائمی گجراتی فرما دینے امیوں میں جو نکلے امدہ مانی مائے فرما دینے النبی الامی یہ ترجمہ بے او نبی ہے جڑا ماں والا نبی ہے عرض کی دیالہ سارے نبی ماما والے نے عرض کی دیالہ عیسیٰ دے باپ کوئی نہیں انہاں دی بھی ماں ہے سارے نبی ماما والے نے اللہ نے فرمایا النبی الامی فرمایا کملی والا ماں والا نبی ہے یا اللہ انج کیوں کہہ رہے ہیں فرمایا جی میں نبیاں جو محمد ورگا نبی کوئی نہیں ماما وچ آمنہ ورگی ماں کوئی میں دا ترجمہ جے کریا کرنا تیبہ جئی چھا کوئی نہیں تیبہ جئی چھا کوئی نہیں میرے آقا بیمار ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں میرے آقا بیمار ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں ایک باری ہاتھ بلند کر کے میرے نال مل کے سارے کبوب میرے آقا بیمار ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں میرے آقا بیمار ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں میرے آقا بیمار ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں الذی یراک حین تقوم وتقلبک فی الساجدین اچھا بس ایک مٹھی جی روایت سن لو حضور نے پچھنے لگوائے حجامہ جنہوں کہندے ہو تسی کروائے خون مبارک نکلے حضور ایک صحابی مالک بن سنان رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو سعید خدری دے والد نبی پاک نے بولا کہ فرمایا میرا خون لے جا تے کسے ایسی جگہ رکھ کے آج تھے کسے دی نظر نہ پوے ہائے صحابی جدو خون مصطفیٰ لے کے ٹورے نا تے نالے دید کر رہے نالے عید کر رہے تھوڑی دور گئے تے خیال آیا میں تے رکھن آیا کتھے رکھا
خون محمد عربی دا کتھے رکھا ایڈی پاک جگہ کوئی نہیں میرا دل کر دے تھے غزالی زمان ایک محبت یا نکتہ عرض کرا آپ فرماتے نے اسرائیل جب روح مصطفیٰ نکال کے لے گے نا تے جا کے اللہ دی بارگاہ چرد کی تھی روح محمد لکے آیا تے روحاں رکھن دے دو ہی مقام نے ایک علیین تے ایک سجین علیین چا پاک روحاں تے سجین چا فرید روحاں اسرائیل نے عرض کی تھی روح محمد انہوں کتھے رکھا سجین چا تے محمد دے بے ادبہ دیا روحاں نے علیین چا محمد دے نوکران دیا روحاں نے روح محمد انہوں کتھے رکھا اللہ فرمایا میں دی پاک جگہ نہیں بنائی جتے محمد دی روح رکھی جائے تے عرض کی تھی کتھے رکھا اللہ فرمایا پھر جتوں لے کے آئے نا اتھا ہی رکھیا اور بس وجود محمد جتھے روح محمد رہ سکتی ہے آج صحابی نو خیال آیا ایک خون محمد کتھے رکھا جدو نہ سمجھ آئی تے انج کر کے دل وال توجہ کی تے اکھیا عشق دے مفتیہ وہ فتوہ دے میں اپنے یار دا خون کتھے رکھا عشق دے مفتی جڑا فتوہ دیتا نا امیر وال ویکھو صحابی نے انج کر کے برتن لگایا لباں دے نال اتنے علماء شیخ پورا دے بیٹھے نے سویرے نصاریں کو پوچھے ہو کہ شریعت مصطفیٰ چ خون پینا جائز ہے ایک کہن گے نہیں پر وہ پی گئے کیوں پی گئے ایدہ جواب بابا بلے شاہ نے دیتا بابا بلے شاہ قصوری نے ایدہ ترجمہ انجھے فرمایا فرما دینے عشق کردہ صدا اپنی مرضی تے کمیں نئے راب خدا نا قراب خدا عشق کردہ صدا خدا نا قرآن خدا جتھے چاہوے چکا دے بے آسک دسر نئے کعبہ نا کربلا بے خدا جڑے بلے خون مصطفیٰ بھی کے آگے نبی کریم نے فرمایا رکھے آیا ہے عرض کردنے کملی والیا اوتے رکھے آیا کسے دی نظر نہ ہو پوے گی مسکرا کے میرے آقا نے فرمایا تینوں کی لگدا مینوں نہیں پتا تو میرا خون پی آیا ہے عرض کی تھی کملی والے آؤ ایڈی پاک جگہ ہی نہیں ملی جتھے میں اپنے نبی دا خون رکھ کے آؤ نبی پاک نے فرمایا صحابہ کسے نے دنیا سے ڈردا پھردا جنتی دیکھنا ہے عرض کی تھی کملی والے بھی کھا دے فرمایا مالک بن سینان نو بیک لو عرض کی تھی سونیا کمال کی ہے فرمایا انہیں محمد خون پی لیا ہے جدیاں رگا چو محمد خون چلا جائے او دیتے دو دختی اگر حرام ہو جاندی ہے ماچھی کی والے خرگو جمارتے آنے